صدقے جاواں جدوں ساڈیاں واری آوندیاں لے فرمایا آقا علیہ السلام نماز پہ پڑھدے لے منہ بیت المقدس والے آتے دل وچ بیت اللہ ہے نقطے نوٹ کر کے لے دو آج یاد کر کے جایا جے میرے برادر آقا علیہ السلام دا چہرہ اقدس بیت المقدس والے آ تے دل وچ بیت اللہ ہے میں نہیں آندا قرآن آندا فرمایا قدر نہ رہا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضیٰ فرمایا رب العالمین نے میرے محبوب جی تواڈے دل دی جڑی تمنا ہے او بیت اللہ ہے تے اپنا چہرہ اقدس بیت اللہ والے کر لو رب نو ساڈے نال محبت ہے میرے برادر رب العالمین نو ساڈے نال پیار ہے سانو اس بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دتیاں اس بیت اللہ دا طواف نصیب کر دیتا اس بیت اللہ دے چار چپیرے چکر لان دیاں توفیقاں دے دتیاں اس بیت اللہ دی دہلیز پڑھن دی توفیق دے دتی اس بیت اللہ والے منہ کر کے نماز پڑھن دی توفیق دے دتی ہے رب نو ساڈے نال پیار ہے سانو رب نال پیار ہے اسی اس بیت اللہ دی قدر کرنے ہاں اس بیت اللہ دی عزت کرنے ہاں کہ اسی تے بیت اللہ والے بولو تھوک دے بھی جدو برہنا ہو جانے ہاں کپڑیاں تو وہ تو میرے ویر پیشاب بھی او سیر تے کر دے اون دے نال سانو پیار ہے اسی ان دی دسی ہوئی بات تے عمل پہ کرنے ہاں سبحان اللہ کیوں پہ کرنے ہاں اللہ ولی المؤمنین اللہ ولی ہے اللہ دوست تے ایمان والے آندا مومناں دا تے مومن دوست نے اللہ دے سبحان اللہ اللہ دے دوست کون نے تے اللہ کنہ دا دوست ہے لو ذرا قرآن سننا جاتے قرآن سن لو میرے برادر کیونکہ میرا ٹائم بہت کم میرے ویر توجہ فرمایا جے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات اللہ کی قوالیاں تے جھوم دے نے تو قرآن تے جھوم جا اپنا سر ہلا دے رب کعبہ دی قسم ہے تینوں مزہ آنا چاہیے قرآن سن کے تینوں لطف آنا چاہیے قرآن سن کے فرمایا لوگو اللہ نو پیارے کون نے اللہ دے نال محبت کون کرتے ہیں اللہ کنہ نال محبت کردا ہے والصائمین والصائمات والحافظین علماء بیٹھے نے انہاں کولوں پوچھ لیا جے کہ یہ زانی جڑیاں گلاں کر کے گیا ہے ٹھیک کر کے گیا ہے کہ غلط کر کے گیا ہے کسی اپنے کولوں پچراں تے نہیں لا کے چلا گیا میرے برادر میں قرآن دی تفسیر بیان کر رہا ہوں قرآن دی شرح قرآن دی الفاظ او نہیں آیات دے ترجمے دے اندر رہ کے میں اپنی گفتگو کر کے جا رہا ہوں فرمایا والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اگے کیے اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما دعوت قرآن
مرکزی جمعیت اہل حدیث پاکستان.